جیہنے اکو وار محبت کرنی اے، جیہنے اکو وار محبت کرنی اے، اوہنے کی سرکار محبت کرنی۔ حضور، بہت شکریہ، بہت شکریہ، بہت محبت حضور، بہت محبت۔ جیہنے اکو وار محبت کرنی اے، اوہنے کی سرکار محبت کرنی اے، تے غلامی وچ ایہہ کار نہیں کیتی جا سکدی۔ ہو کے خود مختار اگوں محبت کرنی اے۔ غلامی وچ ایہہ کار نہیں کیتی جا سکدی، ہو کے خود مختار محبت کرنی اے۔ تے ساڈے ویہڑے، ساڈے ویہڑے جم جم آؤ جی صدقے، ساڈے ویہڑے جم جم آؤ جی صدقے، اساں تے سو سو وار محبت کرنی اے۔ لفظاں نال محبت کردے جانے آں، لفظاں نال محبت کردے جانے آں، یعنی اسیں عبادت کردے جانے آں۔ لفظاں نال محبت کردے جانے آں، یعنی اسیں عبادت کردے جانے آں۔ تے ساڈے شعر ہی ساڈا کل اثاثہ نیں، ساڈے شعر ہی ساڈا کل اثاثہ نیں، جیہڑے اسیں سخاوت کردے جانے آں۔ اور رب دا دوجا ناں کہندے نیں، رب دا دوجا ناں کہندے نیں، جیہنوں لوکی ماں کہندے نیں۔ رب دا دوجا ناں کہندے نیں، جیہنوں لوکی ماں کہندے نیں، تے تتی وا نہیں لگن دیندی، تتی وا نہیں لگن دیندی، جنت ورگی تاں کہندے نیں۔ تتی وا نہیں لگن دیندی، جنت ورگی تاں کہندے نیں۔ تے اکرم ریان صاحب، سر میرے ول فوکس۔ بس چڑیاں نوں گھر چوں کڈھیا جانا اے۔ بس چڑیاں نوں گھر چوں کڈھیا جانا اے، فیر ویہڑے دے رکھ نے وڈھیا جانا اے۔ بس چڑیاں نوں گھر چوں کڈھیا جانا اے، فیر ویہڑے دے رکھ نے وڈھیا جانا اے۔ تے ونڈن گے جد انچاں نال حویلی نوں، ونڈن گے جد انچاں نال حویلی نوں، دسو پچھے کی فیر چھڈیا جانا اے۔ تے ماں دی چادر لیراں لیراں کر کے تے پیو دی پگ دا جھنڈا گڈیا جانا اے۔ ماں دی چادر لیراں لیراں کر کے تے پیو دی پگ دا جھنڈا گڈیا جانا اے۔ تے یا تے اوہنوں ٹھیٹھ پنجابی نہیں آؤندی، یا تے اوہنوں ٹھیٹھ پنجابی نہیں آؤندی، یا بُلاں دے ہیٹھ پنجابی نہیں آؤندی۔ یا تے اوہنوں ٹھیٹھ پنجابی نہیں آؤندی، یا بُلاں دے ہیٹھ پنجابی نہیں آؤندی۔ اوئے اوہ تے جدی پشتی یار پنجابی اے۔ اوہ تے جدی پشتی یار پنجابی اے، اوہنوں کس طرح سیٹھ پنجابی نہیں آؤندی؟ اوہ تے جدی پشتی یار پنجابی اے، اوہنوں کس طرح سیٹھ پنجابی نہیں آؤندی؟ تے اوہنوں مئی تے جون کمالے آؤندا اے۔ اوہنوں مئی تے جون کمالے آؤندا اے، چیت وساخ تے جیٹھ پنجابی نہیں آؤندی۔ اور بٹ صاحب، میں اڈیک رہیا سی تسیں آؤ تے غزل سنانی اے، نہیں تے میں ہالے چلیا رہنا سی اک اک دو دو تے۔ ہاں۔ غزل دے شعر نیں جی، اکرم ریحان صاحب، بہت مہربانی، سن رہے او۔ فجرے شام دوپہر پنجابی بولن گے۔ مظہر محسن صاحب واسطے نسخہ، صبح دوپہر شام پانی دے نال۔ فجرے شام دوپہر پنجابی بولن گے، لوکی اٹھے پہر پنجابی بولن گے۔ فجرے شام دوپہر پنجابی بولن گے، لوکی اٹھے پہر پنجابی بولن گے، تے پنڈاں دی پردھان پنجابی ہووے گی، وڈے وڈے شہر پنجابی بولن گے۔ پنڈاں دی پردھان پنجابی ہووے گی، وڈے وڈے شہر پنجابی بولن گے، تے یو کے اتے کینیڈا والے گورے وی، یو کے اتے کینیڈا والے گورے وی تھوڑا عرصہ ٹھہر پنجابی بولن گے۔ یو کے اتے کینیڈا والے گورے وی تھوڑا عرصہ ٹھہر پنجابی بولن گے۔ تے نانک دے پرشاد حسینی لنگر نوں، نانک دے پرشاد حسینی لنگر نے جدوں مکائے ویر پنجابی بولن گے۔ اور ولیاں دی اس پاک پوتر بولی نوں جنہاں پیایا زہر پنجابی بولن گے۔ تے صدیاں دی اوہ سانجھ کمالا پالن لئی، صدیاں دی اوہ سانجھ کمالا پالن لئی، آ جا نہرو نہر پنجابی بولن گے۔ فجرے شام دوپہر پنجابی بولن گے، لوکی اٹھے پہر پنجابی بولن گے۔